آزادی قبولیت واسطے صلوات سارے صحابہ بانیان دے وسعت رزق دی خاطر بھی صلوات سارے صحابہ بیمار مومنینوں مومنات دی صحت یابی واسطے بھی صلوات سارے صحابہ اپنے اپنے مرحومین اور بانیان دے مرحومین اور بالخصوص وہ لوگ جڑے دنیا تے امام حسین علیہ السلام نو روندے رہے اور انہوں دا پیچھے پڑھنے والا کوئی نہیں، ساریاں دی بلندی درجات دی خاطر باواز بلند صلوات اللہ امام زمن علیہ السلام دی جل تشریف آوری واسطے بھی صلوات سارے صحابہ دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی ابیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتیٰ تسکنہ ورزقتون و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد نادے علی مظہر العجائب والغرائب تجدون لک فی النوائب کل ہم مغمن سینجلی بے علی ادرکنی۔ مالک اللہ ساڑی قلیل عبادت قبول فرما، اپنی عزت و جلال دے صدقے بانیان دی توفیقات وچ اضافہ فرما، انہاں دیاں دکھ تکلیفاں پریشانیاں دور فرما۔ مالک انہاں دے مرحومین نو جوار رحمت جگہ عطا فرما، گناہ نے کبیرہ و صغیرہ تو مالک درگزر فرما، انہاں دے صدقے مالک ساڈے ساریاں دے گناہ معاف فرما، پریشان مومنین دیاں پریشانیاں دور فرما، بے اولاداں نو مالک زندگی آلے پتر عطا فرما، بیرون ملک مومنین دے بچیاں نو مالک کامیابی و کامرانی عطا فرما۔ میرے ذمے دعائیں مومنین دیاں مالک ساریاں دعاواں نو شرف قبولیت عطا فرما، مومنین جڑیاں اپنے دلاں چ رکھ دین دعائیں مالک قبول فرما۔ نازک دور مالک ہر مومن نو آزادار نو امام زمن علیہ السلام دے دسترخوان وچوں وسیع رزق عطا فرما، اور مالک ایسا رزق دے جدے پاک بطول دے پتراں دا حصہ ہوئے۔ قائم آل محمد سرکار دا جل ظہور فرما، سانو ساریاں نو بادشاہ دی قدم بوسی دی توفیق عطا فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات سارے صحابہ۔ ماشاءاللہ کافی صاحبان بیٹھے ہو، عبادت کرو، صلوات سارے پڑھو۔ بسم اللہ جی۔ آزادار میرے مالک دے وسن کارینہ دے ساریاں دے آباد و شاد رہن۔ میں گھر دا بندہ بانیان دی حیثیت ہوندی ہے تو میں لمبا چوڑا نہیں، قبلہ صاحب دے آون تک میں تانوں تکلیف دینی ہے، چپ کر کے بیٹھ رہو تاں بھی دینی ہے، جے میرے نال کوئی تھوڑا بڑا بول دے رہے ہو تاں میں پڑھنا ہے۔ تے پہلی تے گزارش اللہ مالک آباد و شاد رکھے، پہلی میں گزارش کرن لگا بے جڑے کھر رہے ہو ایتھے سامنے آوے سارے، تسی بھی تھوڑی جی تکلیف کرے، تھوڑے اگے اگے آؤ، حرکت چاہے سارے حرکت چاہو، تسی جڑے پیچھے کیمرے دے پیچھے دو بیٹھے ہو مہربانی کرے حرکت آجو آجو، کوئی نہیں ہے بزتی کوئی نہیں ہوندی، اگے ہو کوئی نہیں ہے کچھ نہیں ہوندی۔ ماشاءاللہ مہربانی جی مہربانی، اللہ مالک تانوں آباد و شاد رکھے۔ ایک صلوات سارے صاحبان پڑھو۔ اجازت ہے جی نوکری شروع کریے جی؟ میں نوکری پوری ہے انشاءاللہ۔ امیر علی نو مالک سے تو تندرستی دے وے، مرشدزادی دن دا ذہن شابان دے، اور یہ پکی گل ہے نہ شابان دے مہینے میں جڑا بندہ پریشان رہ جائے نہ وہ سمجھے ہے مولا دے منن آڑا ہی نہیں، کیونکہ یکم شابان تو 15 شابان تک سارے سرداراں دی آمد،
اور اس سے ہے وجہ تو کائنات دے رسول فرمایا ہے شابان میرا مہینہ ہے۔ تو اس شابان بادشاہ دی آمدن دے دن خوشیاں دے دیاڑے اور سرکاراں دے خوشیاں دا صدقہ مالک آزاداراں دے گھراں چ خوشیاں فرمائے اور مالک ساریاں دی توفیقات وچ اضافہ کرے۔ توقیر نو مالک ماتمی پتر دے وے، میر علی نو مالک صحت و تندرستی دے وے۔ اور کچھ دعائیں میرے ذمن نام لونا ضروری نہیں، مالک ساریاں دعاواں نو شرف قبولیت عطا فرماوے۔ تو ساریاں دعاواں واسطے قبولیت واسطے ایک ویری سارے صلوات پڑھو۔ صادق آل محمد میرے بادشاہ فرماندن کہ جڑا بندہ خوش ہو کے ایتھوں اندروں خوش ہو کے کمر باز، میرے بادشاہ فرماندن جڑا بندہ اندروں خوش ہو کے ساڑھے تے درود پڑھدا ہے وہ غریب کدی نہیں ہویا۔ اس واسطے ایک ویری سلوات سارے خندہ پیشانی نال اونچی سلوات سارے پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات صلی اللہ۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، بعد بلند صلوات۔ الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین، نبی دی عظمت صلوات۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ حسین بادشاہ دی عظمت صلوات۔ میں ویدہ پیا بندے سارے صلوات شامل نہیں، سارے صلوات پڑھو۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، علی ولی دی عظمت صلوات۔ أضارب بسيفين والطعن بالرمين، ضربت عليا في يوم الخندق أفضل من عبادة ثقلين والد سبتين الحسن والحسين وكيل شبیر تے زینب دا خطبے دے نال
امن دیاں پلیاں ہوئیاں شہزادیاں دے دو وین کرداں رون یقیناً سارے آئے ہو اس جاتے آج اکٹھے سارے اسے نیتے ہوئے ہو جو مسلمانہ نو دسیے علی دیاں دیاں اجڑ گئیاں کائنات رول ونجیا علی دا گھر نہ اجڑیا سردار دا گھر اجڑے نوکران تکلیف ہوندیاں اجڑن دا ایک وین کرن لگا جتھے ہی تھے بیٹھے ہو یقیناً ہر بندہ توجہ چ بیٹھے یقیناً اس سطر تے ہائے سارے آن دی ہو جانی ہے میرے حصے دی خیرات ہونی ہے وکیل شبیر تے زینب دا پرانے آزادار میرا خیال ہے سارے جان دے ہو علی دی دھی دا وکیل کیڑا میں صدقے ہواں نہ پتہ ہوئے میرا کم میں دسنا او وکیل علی دی دھی دا او وکیل جڑا بہنا تو اولے مری گیا پھر کلا نہ مری گیا نکے نکے پتر ہی مارے گئے میں صدقے جاؤں وکیل شبیر تے زینب دا جداں ٹر کوفے دو پیا بوں دیر عباس بڑے جیاں دے رخسار چومے دا تیری نسل با دنیا دے گمہ تو محفوظ ایتھو ہن جائے گی ایتھو جگری چو ہن جائے گی مہر علی دی دھی دی ویکھنے میرے پاسے بوں دیر عباس بڑے جیاں دے رخسار چومے دا ریا اساں کیوں رونے آئے میں پیادہ جڑا پیوتے پتر تھیو لے گئے بہن دے خیمے گیا گل لا کے بہن رکیا کو بوچر تائی روندا پڑی نسل نوکر نسل دا نوکر بس پہ یک ہنج آگئی قبولیت دویل نوکران قبولیت دویل ہے جولیاں پھلا بوے ہے دعائیں دلانچ رکھے ہے حسین دی بہن دے وکیل دا وین کیتا ہے تیری ہنج واس پہ ویکھنا ہے میرے پاس جی پھر رکھا نوکری ہے تے جڑا پیو تے پتر تھیو لے گئے بہن دے خیمے گیا گبلال اللہ کے بہن رکیا کو بوچر تائیں روندا جدی آج نہیں آئی سوچ کے دس عباس دا رونا معمولی ہے میں صدقے جاواں چلو تو بن گئی تیری طبیعت ہاتھ نہ جوڑ لالا شبیر پترہ نال وسو تے جڑا پیو تے پتر تھیو لے گئے بہن دے خیمے گیا گل لا کے بہن رکیا کو بوچر تائی رودا چلو تو رو پہ ہیں اکو بند پڑھنا ہی لیکن تیری توجہ عبادت ہوئی اضافے واسطے ایک وین اور کرا پتر تیار ہو گئے ماں پترانو تیار کیتا ماما پتر تیار کر دیا لیکن ماما نو یقین ہوندہ ہے جنہوں میں تیار بھی کر دیا اس واپس آونا ہے جیڑی یہ ماں تیار بھی کر دی نو یقین ہے میرے ہاں پترہ آونا کوئی نہیں پترانو تیار کیتا مضمون لمبے ہو جانی عبادت تیار کیتا فضا جی سین بی بی آدھی جلدی کر ساریاں مستوراں نو میرے خیمے بلا ستر امانت مومنہ دی جب میں سمجھا لے چوٹ مستور میری سین دے خیمے جمع ہوئیں سین حکوم نکیاں پتران دوہاں دے سران تے ہاتھ انج کر کے نکے پتر دے سار تو ہاتھ چاہیا میرے پاس سے ویکھیا ہے جنہ دی چھوٹی اولاد ہے نکے پتر دے سیر تو ہاتھ چاہیا میرا لال جی اماں میرا لال ماسیاں لگ دیاں پھپیاں لگ دیاں نہیں بہناں برجائیاں ساریاں کھلوتیاں
ایک ویری مہربانی کر انہاں دے سامنے اپنا چولا لا آئے شہزادے کوشش بڑی کی تھی لیکن چولا نہیں لتھا جڑے ویلے شہزادے تو چولا نہیں لتھا علی دی دھی دے قدمہ تے ہاتھ میری سین لائے ہاتھ بند کیا دیا گواہ رہے نہ پا سکتا ہے نہ لا سکتا ہے میں پہلے دسیا مضمون لمحے قریب تو وینے تیاری کرا کے دوہاں پترانوں میری سین وارث دے سامنے لے آئے یہ 70 باوے زیگم شاران دی ٹبے آلیاں دی اللہ انہاں دی زندگی دراز کرے انہاں پڑھیا دوہاں پتران دے سرہ تو ہاتھ چاہ کے وارث دے خدمت سر تو دوپٹا لا کے عباس دی بہن سرکار مسلم دی جتی صاف کی تھی جتی صاف کر کے آدھیے میں نالاواں جے سردارہ دا حکم ہویا ٹور چلے ہو پتر نال لے چلے ہو عید قریبے کدوں ولسو فرمایا سرداراں جدہ حکم دیسا میں تیرے پترانو لے آسا جدہ میرے سردار آکھیا جدہ سردارہ حکم دیتا واپس آ جا سا میری سین قدمہ تے ہاتھ چاہیں دوہاں پتران دے سران تے ہاتھ رکھے انج کر کے دوہاں پترانو آن نہ لائے دعا منگیا کرو انشاءاللہ کسے ماں دا پتر عید آلی رات نہ مرے دوہاں پترانو انج کر کے ہان نہ لائے پہلے نکے دی داڑی سر چمے پھر وڈے دی داڑی سر چمے سر چم کے فرمایا اے تیرا پتران دی جائے نکے نو آگیا نے اے تیرا پیوان دی جائے پترانو وسیعتاں کر کے وارث دے قدمہ تے ہاتھ لاؤ کے ہاتھ باندھ کے بی بی آدھی سردار ٹورے ویندے ہو عید قریب ہے جے حکم ہوئے ایک گزارش کرنی ہے فرمایا عباس دی بہن دیاں آنکھی وسیاں کھوکھرے آلیا ہو ہی نہیں سکدا بندہ علیون ولی اللہ پڑھدا ہوئے تے سطر تے آئے نہ کرے جلان دے دلان چو حسین دے اجڑن درمان ہے ہون میرے پاس سے ویکھیا ہے وارث دے قدمہ تے ہاتھ لائیں ہاتھ باندھ کے میری سین رو رو کے پیا دیے مولا میں اے لئی آدی نا کوفے واج ایو منت کنیز تے لاویں ای چھوٹا سان آئے میرے بالا دا بلے جلدی دیر نہ لاویں تے میڈا چھوٹا پتر ای رات کو ڈردا ایکو اپنے کول سماوے او پیو ابراہیم دا یاد رکھے میں کو عید تے پتر نہ رونا وے سر جھکا میں صدقے جاؤں نوکرہ ایک سطر اور پڑھا بابا جی معافی مانگ کے ایک سطر میں پڑھ لگا اللہ توڑی نسل آباد کرے چلو توڑا ماحول بن گیا عبادت رومنی عبادت ایک کوئی عبادت میں صدقے جاؤں تیری نسل آباد این جدادار پیادن عید تے ماں نو پتر مل گئے ممبر تے کھلوتا مکھنیوں ممبر دی قسم عید علی رات ہر کوئی ستا سی عباس دی بہن نہیں ستی ساری رات پتران دے چولے چا کے رو دی آئی آدھی آئی عباس تیرے جیدی میری جوڑی رول گئی ہے میں صدقے ہوں چلو ایک وین اور کرا پترانو تیار کیتا وارث دے حوالے بسم اللہ میرا لال اللہ دے حوالے دروازے تک میری مرشدادی نال آئیں پتران دا سلام وارث دا سلام دروازے کھلو گئی میری سین جان دے پتران دی کنوے دی رہی جے تائیں پتر نظر آن دے رہے عباس دی بہنوے دی رہی او دور تک چلے گئے سرکار مسلم رک گئے دوہاں پترانو ہان نہ لائے فرمایا میرا لال آج میں حیران بابا کیوں حیران ہو فرمایا میرا لال اگے بھی ماں دونوں تیار کر دیئے اتنی دیر کدے نہیں لگی آج توڑی تیاری چ دیر کیوں لگی ہے دو میں بھرا مٹی تے جھڑ پہن پیو دے قدمہ تے ہاتھ لائن رو رو کے پیا دیں بابا نہیں سمجھا دی آج ماں ساڑی تے کیوں پیار کرے دی رہی ہے نہ
सुहांज सुकदी साडे वाल विचों जड्डा कंगियां देंदी रही है कई बार पवा के ओ चोले साकू वाल आप लैदी रही है रो रो के आंदी आई मेरा लाल इंज बटन खुली दे हाय ओ चोलिया दे इयो गल समझे दी अम्मा बादो बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम ज़िक्रो अलियन इबादा सलावत अल्लाह अले मुहम्मद बमाए बानियान दे तुहानू सारियां नू आबादोशाद फरमावे दुनिया दे गम्मां तू मालिक महफूज फरमावे आज़ादारां दियां नस्लां मालिक ताकि आमे क़यामत आबादोशाद फरमावे एक बारी तकलीफ़ करो जितने बैठे हो हंजू साफ करके सलवात सारे सबा माशाअल्लाह काफ़ी हो जी सलवात दा पढ़ना इबादत है इबादत करो सलवात सारे पढ़ो हुक्म फरमाने मेरे मालिक दा जो अपनिया मजलसां नू जीनत दियो मेरे वीर अली दे जिक्र नाल मजलिस मुकम्मल नहीं होंदी जे तक मेरे मुर्शद दी तारीफ ना हो तो तारीफ़ अमीर अल मोमिनीन अलैहिस्सलाम 217 मैं फजीलत दियाँ जनाब दियाँ चोलियाँ तक पहुँचा के फिर 217 मुसीबत दियाँ इतना ही पढ़ने वाले साहबान भी आ जासे तो मैं तुहानू सलाम करसा तुसीं जिहड़े बैठे हो ढेर सारे बैठे हो इबादत करो सलवात सारे पढ़ो सादके आले मोहम्मद मेरे बादशाह कोल एक मोमन आया सलाम किया सरकार सलाम का जवाब दिता तो उस आख्या मालिक एक सवाल है फरमाया कर उस आख्या मौला मैं पूछना है कि अल्लाह की कायनात तुहाडे दुश्मन बड़े और असी जिहड़े तुहाडे मनतादार हाँ तुहाडे बाबे की वलायत का इकरार करने वाले तुहाडे दादे दे आज़ादार हाँ जितने असी तुहाडी वजह तो लोग साडे नाल भी दुश्मनी करते हैं तो मैं गुजारिश है कि जितने तुहाडे मनण वाले हुबदार ने दुनिया ते जितने आए और जितने चले गए जिहड़े जिन्हां तुहानूं इत्थों मने अकीदतन हर हवाले नाल उन्हां नूं लोगां बड़ियां बड़ियां तकलीफ़ां दित्तियां सज़ाई दित्तियां किसी की ज़बान कट्टी ने किबला साहब तशरीफ़ ले किबला साहब की आमद करो सलवात सारे पढ़ो बिस्मिल्लाह मेहरबान ठीक हो जी सेहत भी है ठीक बस छोड़दा पे नंबर तुहाडे हवाले जी किबला साहब आ गए के ख्याल है मैं 70 आख लवां जी बिस्मिल्लाह सलवात सारे साहबान पढ़ो उस आख्या मालिक जेड़े असी तुहाडे मनतादार हाँ हुबदार हाँ गुलाम हाँ तुहाडे असी तुहानूं मनने हाँ तुहाडे दुश्मनां ते लानत करनी और इबादत समझने हाँ तुहाडे दुश्मनां ते लानत करनी और माशर तक साड़ियाँ नस्लां भी तुहाडे दुश्मनां ते लानत करदियां रस मेरा सवाल है कि जितने तुहाडे हुबदार ने थोड़े तुहाडे दुश्मन चोखे लेकिन जेड़े तुहाडे हुबदार ने उन्होंने तुहाडियां दुश्मनां तकलीफ़ां दित्तियां किसी की ज़बान कट्टी किसी नूं सूली ते लटकाया हक आ किसी की साडे सामने लोगों के सामने ज़बानां कटीतियां बंदे सूलियां ते चढ़े हक आ बंदे थोड़े हो जाते कट जाते जिमें जिमें लोग तुहाडियां हुबदारां नूं तकलीफ़ां दिंदे बंदे वधदे जाते 70 इक्को ही है जी कबूल फरमाओ तो मैं तुहानूं सलाम करा उस आख्या मालिक तकलीफ़ां दे बावजूद बंदे वधदे तुहाडी हुबदार वधदे जाते कटे नहीं ज़्यादा हो रहे इसकी वजह सादक आले मुहम्मद मुस्कराए
تے اس دے پاسے تھا او دے موڈے تے دست شفقت رکھی تے مسکرا کے فرمایا ساڈا مومن پریشان نہ ہو، تینوں نہیں پتا حلال وچ برکت ہوندی ہے، حلال وچ برکت۔ انہاں سرداراں نوں مننا عبادت، انہاں سرداراں دا ذکر عبادت، انہاں بادشاہاں دا انہاں دے متعلق اچھی سوچ عبادت، کیونکہ انہاں نوں منن دا حکم ہے، انہاں نوں تلاشی لین دا حکم نہیں۔ بندے میرے مالکاں دے گھراں چ بڑھن لگ پے، انج نہیں انج نہیں، لہٰذا یہ نہیں ہونا چاہیے۔ منن دا حکم ہے، سجدہ کرن دا، سر جھکاؤن دا اتنے حکم ہے۔ جنہ بندیاں انہاں نوں منیا وہی سلیمان بنے، وہی مقداد بنے، وہی عمار یاسر بنے، اور انہاں دی مخالفت دا نام ہی شیطان ہے۔ جنہ بھی انہاں نوں سوچے تو انہاں نوں مننا ثواب، انہاں نوں زیارت کرنا ثواب، انہاں دا ذکر کرنا ثواب۔ تے اس علاقے دے شرفا مکان میرے اسے دی بڑی سونی ہوئی ہے، جنہاں دا ذکر عبادت، جنہاں دی محبت عبادت، جنہاں دا چہرہ ویکھنا عبادت، انہاں دیاں دھیاں جنگلاں چ رول کے مرے، انہاں دی اولاد انج رلی ہے جو قبراں نال قبراں نصیب ہی نہیں ہوئی۔ قبلہ صاحب آ گئے انہاں دے انتظار ہے، 71 میں مصیبت دی اور آ کے تانوں سلام کر سکوں۔ بڑا سونا سوال کیتا ہے، میں پڑھدا پیا ہی تے اس آکھیا ہے ماں جو آکھیا پتر ملا میں تے کیا ماں نو پتر ملے، اتھوں ہی دو بہن کوئی نہیں ملے ماں نو پتر۔ ساری زندگی عباس دی بہن پترا نو لبدی تیرے لاہور آ دفن، لیکن پتر نہ ملے۔ مضمون بہت لمبا ہے، طولانی ہے، میں قریب تو ایک کو وین کرا۔ حارس دے گھر مہمان بنے، اللہ اندے تلانت کر۔ اس دی بیوی مومن ہے، اس نے سونے بستر دیتے، سونے کھانے کھوائے، چبارے سمائے، رات لے گھر آیا، بیوی کھانا رکھیا، اس آکھے کوئی نہیں بھوک چال ہے، اس آکھے خیر اتنی دیر بعد آیا تے پریشان ہے، اس آکھے تینوں نہیں پتا مسلم دے پتر نس گئے، اگر مل پو میں نہ مینوں انعام بڑا ملیا۔ میرا خیال ہے بندے سارے توجہ چ نے، 70 تیرے ہائے ماتم آلیے۔ یہ مومنہ بیوی دے پاس ویکھیا دی تینوں یاد ہے خاندان برادری چو تینوں رشتہ کوئی نہیں دیندا، لوگ آدھیاں نوں رشتہ کون دے وے جے تے بڑھدا مکان ہی کوئی نہیں۔ ایو مکان جنہاں نوں توں مارن تے تلے ہوئے ہیں، انہاں دے مامے عباس تینوں بنوا دیتا ہی، تے تو عباس دا گھوڑا اس تھم نال لیا کے بدھا، تے عباس رومن لگ پیا۔ تیں پوچھیا مولا خیر کو غلطی؟ تے فرمایا نے حارس ہی کو گل یاد رکھی، تھما نال گھوڑے بنی دینے انسان نہیں بنے، تیری ہائے قبول۔ میں صدقیوں میں یہ میاں بیوی دیاں گلاں ادو چبارے چوین سنیا سے، اس چابی نہیں دیتی، پتھر لیا دروازے تے تالا تروڑیا، ہنیرے چ ہاتھ تھے، انج کر کے دوواں بھراواں ایک بے دے گل چ پائی، 1 منٹ دی گل ہے تی کو وین جی انج گل چ پائی، دو بے روندے، کسے لے ماں دے نا تے وین، کسے لے بہناں دے نا تے، مامے دے نا تے روندے پے۔ اس کمینے ہنیرے چ ہاتھ مارے، اس کتے دے ہاتھ آ کے اتھے لگے جتھے ماں بڑے پیار نال کنگیاں کر دی ہے۔ ہائے میں صدقے جاؤں، اس ایڈے پیار نال اٹھائے جو دوواں بھراواں ایک بے دے گل چ بائیں کٹ لیاں تے فرمایا سانوں کیوں مارنا ہے، اسی تے تواڈے مہمان ہاں، مہمانوں نوں بندے مار دے نیلانتی آتے لب دے ناوے، اے لائک ٹرے دل دکھے معافی دے وے لفظ ہو رہا تے میں ہو رکھاں، اے کمینے انج ہاتھ ہیں دوواں شہزادیاں دیاں چوٹیاں تے پوڑیاں دے سامنے آ کے اس نے ہاتھ چائے مکانیاں او دو میں بھرا مٹی تے آئے تے نکے دی آواز آئی ہے ویرن کوئی کپڑا دے میری پیشانی پھٹ گئی، تیری نسل آباد، نہ ماں کولے نہ بہنا کولے یتیمی، ساری رات اسے تھم نال دوواں شہزادیاں نوں بدل۔ آپ ستا رہے سویر ہوئی لانتی آکھیا او دریا دی منتے تو انہوں سیر کراں، سیر ہی آکھاں نا ازاداروں سیر سنج کرائیے، آپ گھوڑے تے چڑھ کے آئے تے شہزادیاں نوں دوڑا کے لائے، جس لے دریا دی منتے آئے اے ستر ہے جڑی میں آکھنی، گھوڑے تو لتھ ہے دوواں بھراواں دے سامنے اس گھوڑا بدھا ہے، اوتھے گھوڑا بدھ کے دوواں شہزادیاں دے کول آ کے اس تلوار کڈیے نیام چوں
میرا خیال ہے پتھر دل ہوئے گا جڑا ہے نہ کرے گا. این تلوار نکلی ہے نا نیام چوں تے تلوار چمکی ہے. بنو ہاشم خاندان دے فرد ہیں عباس دے بڑے ہیں. جس لئے تلوار چمکی ہے نا نکے بھرا فوراً وڈے نو گل آیا ہے تے رو کے پیادے اس تلوار کٹ لئیے تو آنکھیں تے مامے نو بلاما. اس ویلے وڈا برار انہیں تے رو کے پیادے مامے نو نہ بلا میری مان پڑھ الا للہ ہوڑ اللہ جا جولا. آؤ جی بسم اللہ. وارث زمانہ بادشاہ تھوڑا پرسا اپنی عظیم بارگاہ قبول فرماون. سوائے اس غم دے کوئی غم نہ ویکھو. مالک تھوڑیاں دلی حسرتاں پوریاں فرماون. ان دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات. اور تھوڑے سامنے ملک دی مایا ناز ہستی مبلغ ولایت میر کائنات علی علیہ السلام وکیل آل محمد سرکار علامہ سید موسیٰ حیدر زیدی صاحب اپنے مخصوص انداز سے بادشاہ دی